مرزئی آکھن لگا مینوں تے نہیں نظر آؤندی مولا نے ہاتھ چکے یا اللہ تیرے نبی دی ختم نبوت دا مسئلہ ہے جی نظر نہ ہوگی پردہ ہٹا دے تو جدو رب نے پردہ ہٹایا مرزے دی قبر چو اگ ویکھ کے پیچھے نوں نسیا مولا فرمان لگے اوتھے کھلو کے کی ہویا کی اے واقعی اگ بن رہی ہے مولا نو کہندا ہے مولانا یوسف گکھڑوی رحمت اللہ علیہ نو کہن لگا میں پاکستان بعد پہنچاں گا منو پہلو کلمہ پڑھاؤ مسلمان کرو میں اج مان گیا کہ واقعی محمد رسول اللہ نبی سچ ہے ذرا غور کیجیے اور مرزے دے مقابلے دے اندر پیش کر دیو مرزے نو مقابلے چ پیش کر دیو دنیا دے اندر یہودی اتنے بڑے کافر نہیں جتنے بڑے مرزئی کافر نے عیسائی اتنے بڑے کافر نہیں جتنے بڑے مرزئی کافر نے یہودی خود جھوٹے نے نبی انہاں دا سچا ہے حضرت عزیر عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے مرزئی خود بھی جھوٹے نے تے نبی بھی اس واسطے مرزئی کائنات دا بدترین کافر اور مرتد بے ایمان ہے جیڑا بندہ انہاں دے معاملے چ مرزئیاں دے معاملے چ نرم گوشہ رکھدا ہے نا اپنے ایمان دی فکر کرے اگر کوئی جھوٹا نبی دعویٰ کردا ہے نا انہوں پوچھنا بھی تیرے نبی ہون دی دلیل کہی ہے اے بھی کفر ہے کیوں پوچھیے تو نبی ہون دی دلیل پیش کر ساڈے دے ذہن چ کوئی خدشہ ہے کہ نبی ہو سکتا ہے تا دلیل پوچھنے کسے جھوٹے قذاب بے ایمان مرتد دے کولوں دلیل پوچھنا بھی کفر ہے میرے عقیدے دے مطابق اس واسطے میرے بھائیو آخری نبی آخری دین لے کے نبی علیہ السلام دنیا تے تشریف لے آئے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا کہہ دو صلی اللہ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اوے پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا لو پڑھا سکتا ابو جہل آیا کہنے لگا دسو میری مٹھ چکی ہے آقا فرماتے نے میں دساں کہ مٹھ والی چیز آپ ہی بول کے دس دے ابو جہل دی مٹھ دے اندر کینکراں نے کلمہ آمینہ دے لال دا پڑھے سبحان وہ کائنات چلے آؤتے صحیح اوتی تو شفا ستویں گل لے وے کہ سفارش بھی قیامت نو میں ہی کرنی ہے کسے نبی نے سفارش کرنی بولو اوتھے کام ہونا ہے تے وابیاں دا پیر کام ہونا ہے باقی سارے ہی سر پیڑ ہونے نے اوتھے جھنڈا بھی ساڈے پیر دے لواء الحمد آدم تو لکے آمینہ دے لال تک پوری کائنات اس جھنڈے دے تھلے جمع ہوئے گی حوض بھی ساڈے پیر دے کسے پیر دی چھپڑی بھی نظر نہیں ہونی آقا فرماندے نے میں اللہ دے عرش دے پائے نہ سجدے چ ڈگاں گا اللہ کہن گے ارفع راسک سل توتا اشفا تو شفا میرے محبوب جی تسی منگو تے صحیح کی منگ دے ہو آج منگی جاؤ میں رب عطا کری جاواں گا آقا فرماندے نے میں کہاں گا اللہ میری امت پھر 70,000 نہ ضرب دیو تے 4 ارب 90 کروڑ بندہ بندہ ہے جڑا اللہ بغیر حساب تو جنت داخل کرن دے دعا کرو ہن سارے کٹھے ہو کے بیٹھے ہیں اللہ انہاں جے سانو بھی شامل کر بغیر حساب تو جانا جے حساب والے پاسے ہی پہ گئے تو ہی انہیں جوگے نہیں جڑا حساب دے لئیے وہ بول دے نہیں
ہاں مکر ہی جایا جا کے حساب دینے ہی نہیں. حساب تو وہ بندہ دینا جہدے پلے کچھ ہوئے پی. اللہ ساڈے پلے ہی کچھ نہیں حساب کا دئیے. سانو تے تیری ذات دا سہارا ہے تے تیری رحمت نال گزارا ہے. بول دے نہیں اس واسطے بغیر حساب. آقا فرماتے ہیں میں پھر بھی کہاں گا اللہ امت بہت ہی آ بندے تھوڑے نے کیونکہ میدان محشر 120 صفحہ ہونیاں نے 40 صفحہ سارے نبیاں دیاں تے 80 صفحہ کلے ساڑھے نبی دی امت دیاں. سبحان اللہ. تے آقا کہنے دے اللہ امت بہت ہی بندے تھوڑے نے. اللہ امت بہت ہی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. میرے محبوبہ جی میں کہیں گا اوہی میں تینوں راضی کر دیاں گا. صحیح مسلم میں اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ. محبوب جی پریشان نہ ہو وہ امت دے معاملے دے اندر میں رب توانو راضی کر دیاں گا. اتھے شفارشاں بھی ہونیاں نے ساڑھے پیر دیاں چنڈا بھی ساڑھے پیر دا حوض بھی ساڑھے پیر دا شفارش بھی ساڑھے پیر دی. اگے آؤ نظرہ توجہ میرے وال. اللہ نے کیا میرے فرشتے ہو جب تک میرے نبی دے فنگر پرنٹ نہیں دروازے نو لگن گے تسا جنت دا دروازہ کھولنا ہی نہیں. فنگر پرنٹ سمجھ دے ہو نا کئیاں نے موبائل تے لائے نے موبائل تے موبائل تے لائے جب تک اتے نہ ہوتا انہوں دا لاک نہیں کھولتا. پتا نا ہر بندے دے موبائل نو لاک لگا ہوتا ہے. انہوں پتا کہ دے بچے نہ ویکھ لیں. جس بندے دے موبائل چ کچھ نہیں انہوں لاک لان دی کی لوڑ ہے. میں کدی لاک نہیں لایا کھلا ہی پیار کیا اس دی کی ساتھ. ہاں تو ہاں کی لاک کھولے نہیں ہے. لاک جدو بندہ لاندا ہے سمجھو جی گڑبڑ ہے. تے کئیاں دا لاک کھولتا ہے انگوٹھا اتنے رکھ دے نے. پھر ایویں جنت دا دروازہ ہونا ہے. آمینہ دے لال نے اتنے ایویں ہاتھ مارنا ہے اس طرح. نبی دے فنگر پرنٹ لگنے کو آواز ہونی ہے من دکل باب. دروازہ کھڑکان والے کون ہے؟ آقا فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم میں محمد صلی اللہ علیہ وسلم. تے آمینہ دا جایا اوے جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا. کیونکہ اتھے محمدیاں ہی جانا ہے حنفیاں تے اتھے لبنا بھی کونے. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے یوم ندعو کل اناس بامامہم. ہر بندے نو دے امام دے نا تے آواز پینی ہے قیامت نو. آجو حنفیو امام ابو حنیفہ نو منن والے رحمت اللہ علیہ. شافیو آجو امام شافی نو. مالکیو آجو امام مالک نو. حنبلیو آجو احمد بن حنبل نو. لیکن اگے کی لیتے ہیں اہل حدیثو تھوانو اہل حدیث ہونا مبارک ہوئے. قیامت دے دن اہل حدیثہ نو آواز پائے گی تے محمد دے نام تے ہی آواز پائے گی. سبحان اللہ. محمد دے نام تے آ جاؤ میرے محمد نو منن والے صلی اللہ علیہ وسلم. سبحان. یہ دا مطلب ہے مولانا عمر فروخ شاکر صاحب آگئے نے تو شاہ صاحب بھی آگئے. وہ نیری آئے تو مید پھر ہوندے ہی ہوندہ نا. توجہ ہے جے کوئی نا قیامت نو. ماشاءاللہ ماشاءاللہ. موسٹ ویلکم جی. اہلن سہلن مرحبا جی آیا نو. قیامت دے دن دروازہ کھڑکانا ہے. محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. وہ توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیاں. میں کیا ہے انہا پیرانو چھڑ دے واندے نے جی ایدہ ہی لڑ پھڑ کے قیامت نو جنت جانا. میں پتر لڑ ہوئے گا تو پھڑو گے. اوتھے دے سارے ننگیا ہونا ہے حفاتن اوراتن گرلن. اوتھے ننگیا ہونا ہے کدھا لڑ پھڑنا جے لڑ تو اوتھے ہونا ہی نہیں. سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا ہے. اس تو بعد ساڑھے محبوب نو. لڑ بھی ساڑھے محبوب دے ہونے.
जिथे आदम ते मूसा ते ईसा भी डोले, यूनस ते यूसुफ लुकन सारे ओले, हर एक नबी इहो बोल बोले, बिना मुहम्मद दे छुटकारा नहीं होना। मैशर दे दिन जदों धुप ने सताउना, कोई पीर तेरा नजरी नहीं आउना। दरबान जन्नत दे कुंडा नहीं लाउना, जब तक मुहम्मदी इशारा नहीं होना। मेरे पैगंबर दे इशारे तो बगैर जन्नत दा दरवाजा खुलना ही नहीं। आ दुनिया दी जन्नत नूं असीं जन्नत को नहीं मानते, जिहदा दरवाजा कोई चपरासी खोले, कोई MPA कोई MNA खोले, जिन्हां उल्लू दे पट्ठियां नूं पता को नहीं नमाज किवें पढ़नी है, वो है बिश्ती मोहरी का दरवाजा पे खोल, इनू जन्नत बनी है। फिर बिश्ती दे नाले मोहरी लो हिसाब ला लो। वो मैं क्या जी जन्नत है वह पहला दरवाजा आका ने फरमाया बसरा तो मक्के जिन्ना चौड़ा होना है, 1350 किलोमीटर उस जन्नत के दरवाजे की चौड़ाई होनी है। तू है पाक पदन का दरवाजा ली फिरना, डंडे खांदे ही वड़ते ने, डंडे खांदे ही निकलते ने, फरिश्ते खलोते ने डंडे फड़ के आते ने डांगुन अलैकुम, ते जेड़ी साडी जन्नत है उत्थे सलामुन अलैकुम।